اسی اللہ دے پیاریاں دی بارگاہ دے اندر جا کے دعا کرنے ہاں، اے ساڈا کوئی اپنا طریقہ نہیں بلکہ اے اللہ دے پیارے نبی حضرت زکریا علیہ السلام دا طریقہ مبارک۔ حضرات دی وقار حضرت زکریا علیہ السلام نے بارے اللہ کا قرآن دا سَقُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا قَالَ يَا مَرْيَمُ أَنَّ لَكِ هَذَا قَالَتْ هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَرْزُقُ مَنْ يَشَاءُ بِغَيْرِ حِسَابٍ۔ علیہ السلام جدو حضرت مریم سلام اللہ علیہ دے کول پہنچے، حضرت وقار ویکھیا بے موسم پھل اللہ تبارک و تعالی آپ نو عطا کر دینے، تیرے واسطے کتھوں آئے نے؟ حضرت مریم سلام اللہ علیہ نے عرض کی قالت ہوا من عند اللہ، اے میرا رب مینوں عطا کردا اے، ان اللہ یرزق من یشاء بغیر حساب، میرا رب جنوں چاہے بغیر حساب تو عطا کرنے والا ہے۔ حضرت وقار جدو حضرت زکریا علیہ السلام نے دیکھا کہ اے اللہ رب العالمین خالق کائنات دی پیاری بندی اپنی زندگی دے شب و روز اللہ دی بارگاہ دے اندر عبادت کر کے گزارن والی ہے، حضرت وقار آپ دے دل دے اندر خیال آیا ہووے نا کہ میں اس جگہ تے کھڑیا ہوں کہ اللہ دی بارگاہ دے اندر دعا کراں، میرا رب میری دعا نو قبول فرما لے۔ حضرت وقار زکریا علیہ السلام نے اسے مقام تے اسے جگہ تے کھڑے ہو کے جتھے مریم سلام اللہ علیہ اللہ دی عبادت کر دیا سن، اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی مولا میں تیری پیاری بندی دی عبادت والی جگہ تے کھڑے ہو کے تیری بارگاہ دے اندر دعا کرنا وا مینوں اولاد دی نعمت عطا فرما دے۔ حضرت وقار زکریا علیہ السلام نے دعا کر کے ہاتھ اپنے چہرے تے پھیرے نے، ادھروں اللہ دا جبریل فرشتہ اللہ دے نبی زکریا دی بارگاہ دے اندر آ گیا، آ کے عرض کردا ہے زکریا علیہ السلام تانوں خوشخبری ہوے، اللہ نے تانوں بیٹے دی خوشخبری عطا فرمائی ہے۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے غلاموں جبریل علیہ السلام نے فرمایا اے زکریا علیہ السلام رب فرماندا سیدا و حسورا و نبیا، اللہ تانوں خوبصورت بیٹے دی خوشخبری عطا فرماندے نے، او اللہ دا نبی بھی ہوے گا، او سید بھی ہوے گا، او سردار بھی ہوے گا، اللہ دا پیارا یا علیہ السلام ہوے گا۔ حضرات وقار پتہ چلیا کہ اللہ دے برگزیدہ بندے جڑے ہوندے نے انہاں دا اللہ تبارک و تعالی دے نال قرب اتنا زیادہ ہوندا ہے کہ انہاں دے کول اگر آ کے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی جاوے تے رب انہاں دی برکت دے نال دعاواں نو قبول فرما لے۔